لوڑی نہیں پی کہن لگی نہیں تیرا بھی مکی ساڑھے بھی مکی تیرا بھی عربی ساڑھے بھی عربین امالی ماں فرما دیا نہیں تو آٹے بھی مکی میرا بھی مکی تو آٹے بھی عربی میرا بھی عربی پر تو آٹے میرے ورگی نہیں میرا تو آٹے ورگا نہیں کہن لگی علیمہ فرق کی ہے امالی ماں فرما دیا نہیں تو آٹے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نویں پاک کر دیں آئیے اسی بچپن مصطفیٰ سنیے تے ویکھیے کہ نبی پاک دے بچپن تے ساڑھے واسطے تے ساڑھے بچے واسطے کی نمونہ ہے ربیع النور شریف دے حوالے نال ربیع الاول شریف دے حوالے نال اور حضور علیہ السلام دی حیات طیبہ دے حوالے نال اساں جڑے موضوعات شروع کیتے انشاءاللہ العزیز او دے تے ہی اج گفتگو کرانگے ایڈی پاکیزہ زندگی میرے نبی دی ایک ایک لمحہ پاکیزہ ایک ایک لمحہ پاکیزہ پڑھئے قرآن بھائی تھوڑا زور لگا کے بولے جے سبحان اللہ میرے انتہائی معزز و محترم جناب چودھری محمود الحق صاحب ایم پی اے آپ بھی تشریف لے کے آئے میرے بڑے معزز دوست محترم المقام عزت مآب جناب میاں وقار ظفر صاحب آپ بھی تشریف لے کے آئے چودھری محسن مشتاق صاحب بھی فیصل آباد تو مانا والا تو تشریف لے کے آئے نے دوست اللہ تبارک و تعالیٰ انہیں قبول فرمائے بڑا سفر کر کے تشریف لے آنے محبتان دا اظہار کیتا انہوں نے بڑا دسو سیالکوٹ والے حضور دا ذکر سن کے سبحان اللہ کی میں کہن دے ویسے تے عمومی طور تے جمعے چھ لنگر نہیں ہوندہ محفلے چوندہ ہے مگر حافظ عمران صاحب میرے دوست بچپن دے یہ ماشاءاللہ آج سارے واسطے لنگر بھی لے کے آئے نہیں میرے کان سے خیرے سے وہ کہنے کہ آج سارے جنہیں حضور دے مہمان آمن گئے جس سب واسطے میں لنگر دا بھی اہتمام کیتا ہے تو توڑے واسطے آج لنگر بھی ہے سمجھو محفلی حضور دا میلاد ہو جائے بولے ہی نہیں سبحان اللہ سبحان اللہ سنیے قرآن اللہ نے اپنے حبیب لبیب علیہ السلام دی حیات طیبہ اپنے محبوب دی زندگی اپنے محبوب دی سیرت کی میں ذکر قرآن فرمایا اللہ نے رضا فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون پروردگار رضا فرما کملی والے آؤ منو تیری عمر دی قسم منو تیری زندگی دی قسم فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون 1,24,000 انبیاء آئے اللہ نے کسی نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی ایڈی پاکیزہ زندگی میرے آقا علیہ السلام دی اللہ فرمایا لعمرک کملی والے آؤ منو تیری عمر دی قسم منو تیری حیات طیبہ دی قسم بولڑے دا تاجدار حضرت پیر میرے علی شاہ تڑپ گئے کہ آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اللہ نے اپنے یار دی زندگی دا ذکر فرمایا فقد لبست فیکم عمرا من قبلہ افلا تعقلون پروردگار نے جدو اپنے محبوب دی زندگی دا ذکر فرمایا ایسی پاکیزہ زندگی کہ جدو کافرہ نے میرے نبی دا کلمہ نہ پڑھیا نبی پاک دا دل انور دکھیا تے کر کے آسمان وال وے کے نا میرے نبی نے آکھیا یا ربا یہ میرا کلمہ نہیں پڑھ دے اللہ نے فرمایا سی نا سونے میں تیری اس بولی دی قسم ہے جدو تو کہنا کہ یا اللہ اے کلمہ نہیں پڑھ دے جدو حضور نے عرض کی تھی نا کلمہ نہیں پڑھ دیتے اللہ فرمایا وکیل ہی یا ربی انہا اولائی قوم لا یؤمنون منو تیری اس بولی دی قسم ہے جدو کہنا ایک کلمہ نہیں پڑھ دے انج کر کے میرے نبی وے کیا کہا جی ایک کلمہ نہیں پڑھ دے ایک کہندے نے تو جھوٹا ہے
اللہ نے اپنے یار نو تسلی کیویں دیتی پڑھا قرآن میں تو انہوں سیرت کا مٹھا جا باپ سناواں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اللہ نے اپنے محبوب نو تسلی کی میں دیتی سنیے قرآن اللہ نے رجا فرمایا فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَ وَلَكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ پروردگار نے فرمایا فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ اے میرے حبیب تینوں تو جھوٹا نہیں کہندے اللہ فرمارے محبوب فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ تینوں جھوٹا نہیں کہندے وَلَكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ ایڈے ظالم نے اللہ دیاں آیتاں نو جھوٹا کہندے نے تینوں تے جھوٹا نہیں کہندے کہندے نے تو سچا ہے تو سچا ہے پر آج جڑی گل کرنے نا کہ میرے تے رب دا قرآن نازل ہوندا ہے اے نہیں اسی ماندے او کنا کو سچا ہوئے گا او دی سیرت تو صدقے کہ رب فرما رہا سونے تینوں جھوٹا نہیں کہندے ایڈے ظالم نے رب دیاں آیتاں نو جھوٹا کہندے نے تینوں جھوٹا نہیں کہندے میں تیری سچائی تو صدقے کیسی وہ سیرت ہوئے گی کہ کفر نو دشمن بھی محمد عیب نظر نہیں آیا کہنے لگے کہ یا یہ تو جھوٹا نہیں ہے تو تے صادق ہے پر آج جڑا قرآن پڑھنا ہے نا اسی انہوں نہیں مننا اسی اللہ دے کلام نو نہیں مننا ہاں تو سچا ہے ایڈا سچا نا میرا نبی ایڈا سچا کہ میدان بدر ہے اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان فرق کرنے والا دن ابو جال نالو بڑا دشمن میرے نبی دا کوئی نہیں زمانے دے اندر ابو جال دا خیمہ ہے سویرے جنگ بدر ہونی ہے تے بدر دے میدان دے اندر ابو جال دے خیمے چو دا بچپن دا یار بیٹھا جے دا نام ہے اخنس بن شریک اخنس بن شریک اپنے یار ابو جال نو کہنے لگا دشمنی اپنی جگہ ایسے ویلے خیمے چ یا ترویں تے یا میں تیسری رب دی ذات ہے تے کہنے لگا کہ سویرے تیری تے محمد دی پہلی جنگ انج کہو کہ کفر تے اسلام دی پہلی جنگ ہے تے میں نو سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے دونوں دشمن نے نبی دے میدان جنگ چ بیٹھے نے خیمے چ دونوں اکلے ایک دوسرے نہ گل پہ کر دن ابو جال نو پوچھتا تیرا محمد دے بارے خیال کیے ہوں تو سبحان اللہ ذرا اچھی بولنی ہے تے میرے نبی دی سیرت طیبہ دے اتے غور کر کے تے اپنے مقدرہ تے ناز کرنا رب نے کڈے سونے ماہی دا غلام بنایا ہے کیا لگا تیرا محمد دے بارے خیال کیے تے دنیا چا سب تو بڑا دشمن ابو جال بول کے کہنے لگا جے سچی پوچھیں تے ایس ویلے تو تے میں تے تیسری رب دی ذات ہے کہ میں نے پوچھے کہ محمد دے بارے میرا خیال کیے تے میرا خیال اے بے میں جھوٹا محمد سچا ہے میں جھوٹا تے محمد سچائے میں تیری سچائی دی عظمت تو صدقے جاواں اعلی حضرت چھوٹے بھائی حضرت امام حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ جدو میرے نبی دی سیرت وال گئے نا کہ آپ رجا فرما دینے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے تیری ہر ادا پیارے ادائے بے مثالی ہے ہر ادا نرالی ہر ادا قابل تعریف ہر ادا قابل تقلید اللہ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے محبوب دی ساری زندگی تو ہاڈے واسطے نمونہ ہے بچپن رسول اگر میں سیرت طیبہ دے گوشے عرض کراں نوجوانوں میں بڑا لمبا چوڑا وقت درکار ہے آئیے ہولے ہولے دسیے کہ سیرت دا آ جڑا پہلو میرے آقا ماں دی گودی چاہے صحابہ کا جمعۃ المبارک نے تو سنیا کہ میرے نبی نو
لیون واسطے اما حلیمہ آئی تعارف بھی تسا سنیا کہ اما حلیمہ کون سی کیویں مکے پہنچی اے پچھلے جمعے سنیا بس آگئی مکے رسول عربی دے دادا جی نے تو لوگ کعبے دے در ملاقات ہوئی تھی آپ نے فرمایا کہ میرا پوتر ہے اج 3 دن درگے درے میں جدو کعبے دا تباہ پیا کردہ سنا تے میں نے کعبے چو آواز آئی دائیاں بڑیاں ہون گیاں کسے دی جھولی چ میرا ماہی نہ پاویں ایک حلیمہ ہوں دی او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچی تے ایمان بڑا پکا ہے اما حلیمہ فرما دیا میں رو کے کعبے بل بیخ کے تے فرما دیا نے کعبے والے آ تو منو ہی ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے میں اجے مکے آئی نہیں تے میرے نا دیاں دھمہ پہ بھی کہیاں اما حلیمہ حضور دے دادا جی نو فرما دیا نے چلیے آپ فرما دیا نے کہ حضور دے دادا جی مکے دی گلی چ اگے اگے تے میں پیچھے پیچھے جا رہی ایک گھر دے اندر حضرت عبدالمطلب داخل ہو گئے تے میں گلی چ کھڑی تھوڑی دیر دے بعد سیدہ آمنہ دی آواز آئی حلیمہ اندر آجا اما حلیمہ فرما دیا جڑے بیلے میں اندر گئی میں بیکھیا بیڑا نورو نالا نور اما حلیمہ فرما دیا نے میں نے خیال آیا کتھے وے جدلی میں آئی ہوں فرما دیا میں بیکھیا او نکری چ جھولا پہ آیا بھی جھول دائے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الخصائص الکبریٰ دے اندر لکھ دینے فرما دینے فرشتے جھولا پہ جھولا دینے جھولا آپ ہی پہ جھول دیں اما حلیمہ فرما دیا جڑے بیلے میں کمرے دے اندر گئی فرما دیا میں بیک ران رہ گئی کمرے چ جنہ نور سارا پنگھوڑے چھپیا نہیں کر دائے اما حلیمہ اپنے آپ نو فرما دیا نے نی حلیمہ نی جی دے بیڑے دا حال ہے تو دے چہرے دا کی حال میں او دے چہرے دا او دے زندہ باد زندہ باد اما حلیمہ فرما دیا میں ٹوری ٹوری نہ تے پنگھوڑے کو لی ٹور گئی تسی تھوڑا ہو رولا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے دی آپ فرما دیا میں اپنا گھٹنا لگا کے نہ گوڑا لگا کے تے میں پنگھوڑا اور ڈھولنا روکیا نہ جدو 3 طرح دی روایت ہے کہ نبی پاک اس ویلے نیند فرما رہے سن سفید کالا یا سبز رنگ دا کپڑا سی حضور دے رخ انور تے اما حلیمہ فرما دیا میں پنگھوڑا رو کے نہ تے اس طرح کر کے جدو سونے نے چکیا نا تے بس جدو چکیا نا پھر جدو چکیا حلیمہ نے جدو چکیا ایک باری پھر بولیا جے جدو چکیا اے جدو چکیا پھر ایک بار پڑھیا جے جدو چکیا حلیمہ نے اے سونے دا نا سن کے سر چک لے یتیمہ نے تے کوئی عربی سلطان آیا اے نیمیاں اچھیاں دے سونا فرق مٹان آیا اما حلیمہ فرما دیا جدو میں چکیا نا تے آپ فرما دیا میں ویکھیا کپڑے بچو نور دیاں لاٹا نکل رہی ہیں ہو سکتا ہے میں پچھلے جمعے وضاحت کی تھی ہو سکتا ہے کسی دے ذہن جو خیال آوے آسی صاحب یہ گلہ سنان دا فائدہ کی ہے کیوں سنا رہے ہو بھائی جے فائدہ نہیں تے اللہ نے قرآن جو کیوں بیان کیتا ہے تے جے فائدہ ہی نہیں تے آج جڑیاں حدیث دیاں کتابہ بھریاں پڑھیاں وہ صحابہ نے کیوں بیان کیتیاں صحابہ تے بھی دسیا نبی پاک دی داڑھی وچ 20 وال چٹے سن جے لوڑ ہی نہیں تھے تے ایڈا سام رکھن دی لوڑ بھی کھیڑی سی اس واسطے بیان کری دائے کہ حضور دی عظمت سن کے جیلے چ محبت پیدا ہوگی جب محبت پیدا ہوگی پھر نبی پاک دی اتباع کرنو جی کرے گا
کیونکہ جدی محبت نہ ہوئے انسانوں دی اتباع نہیں کردا. پہلے محبت ہوندی ہے پھر اتباع ہوندی ہے. تے جدو حضور دی شاناں سنیے پھر حضور دی محبت زیادہ ہوندی. پھر انسان دا دل کر دے میں اپنے یار دی اپنے ماہی دی اپنے نبی دی اتباع کراں. اما علیمہ فرماتی ہے میرے ہاتھ پہ کام دینا میرا دل پہ ڈولے. یعنی علیمہ کنا کو سونا ہوئے گا. اما علیمہ فرماتی ہے میں اپنے کم دے ہتھاں دے نال اپنے دھڑک دے دل دے نال جڑے ویلے میں ہتھاں دے نال کملی والے دے چہرے تو کپڑا ہٹایا. اما علیمہ فرماتی ہے میری نگاہ جد رخ مصطفیٰ تے پئی تے فرماتی ہے میں دل پھڑ کے دل پھڑ کے بیگی نہیں ایڈا سونا. فرمادیاں نے ہلکے ہلکے خرابیاں دی آواز آ رہی. اما علیمہ فرمادیاں میں سونے دے سینے تے ہاتھ رکھے آؤ. فرمادیاں میں ہاتھ رکھے آؤ. نبی کریم نے اکھیاں کھولیاں. فرمادیاں میرے وال مسکرا پہ کہ عالم وجج جا کی عرض کراں عالم تخیلات دی گل کراں. سونے پوچھے آئے ہوئے گا اما آ گئی دائیاں تے نہیں آئیاں تے اما آ گئی ہیں. ادھی تو آڈا ہی انتظار پہ کر دے ساں. اما علیمہ نے فرما دیا جدو میں سونے دا رخ انور بیکھیا تے ایڈا سونا. فرما دیا گلی چپی ہوندی سانا تے میں اے بچار کر دی آری دلیلہ کر دی آری جاواں گی تے آکھاں گی عرب دے سرداران دا پتر ہے کعبے دے متولی دا پتر ہے پالن دے انہیں پیسے لماں گی انہیں مال لماں گی انہیں بکریاں تے تحائف لماں گی. پر جدو سونے نو بیکھیا نا تے سیدہ آمنہ فرما دیا حلیمہ میرے پتر دا پالن دا کی لینا ہے. تے حلیمہ ویک کے کہن دیا ہون کی لینا ہے ہون کی لینا ہے. تے اما متھا چوم کے فرما دیا جنہوں اے رب دے دے انہیں رب تو ہور کی لینا ہے. تے اما حلیمہ فرما دیا آمنہ ہون میں نو تیرا مال نہیں چاہی دا بس تیرا لال چاہی دا ہے میں نو بس تیرا لال چاہی دا ہے. نوجوانوں جڑ ویلے اما علیمہ نے رخ مصطفیٰ ویکھیا آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مورا بھونک دیا سب تن من دھن. اما علیمہ حضور نے چوکینا تے سیدہ آمنہ کو لائیاں. سیدہ آمنہ نے فرما دیا نہیں ایڈا سونا تیرا لال. تے حضرت آمنہ فرما دیا آ حلیمہ اے تے کچھ بھی نہیں میں تینوں او گلہ سناواں جڑیاں میں محمد دے پیدا ہوں تو پہلے بیکھیاں سن. انہیں سیدہ آمنہ دس دیا حلیمہ کہ میں نبی میں نو خواب چاہ کے مبارکہ دے دے رہے کہ میں پتھر میں نو سلامہ کر دے رہے کہ میں جانور میرے واسطے رستے بنا دے رہے. آپ فرما دیا پھر میں دسیا کہ میں پرندے بن کے تے فرشتے میری زیارت نو آؤں دے رہے نے. اما حلیمہ فرما دیا میں نو خیال آیا نہیں حلیمہ یہ تے بڑے عظمتاں والے تے کیڑا ویلا ہوئے تے نو اپنی کلی چ نہ لے جاواں میرے گھر بھی برکتاں ہو جان. 3 دن ابا حلیمہ حضور دے گھر رہیاں. 3 دن دے بعد جدو ویدیا کیتا نا سید آمنہ تو انو یاد ہوئے گا جدو گرمیاں دیاں چھٹیاں ہوں دیاں سن تے نانیاں 2-3 لین ہوں دیاں سن تے 2-3 مہینے دیاں چھٹیاں اپنے نانکے گزار دے سن. مگر نانی جدو اپنے 2-3 لے کے ٹر دی سی نا تے ماں نو پتہ ہوندہ سی اے میری بھی ماں ہے. پر ماں ہوندی ہے نا تے ماں نے آواز دے کے کہنا اماں اے میرے پپو دا خیال رکھی میرے مٹھو دا خیال رکھی. بلا تشبیہ عرض کر رہے ہیں جدو اماں حلیمہ سرکار نو لے کے دروازے چ گئی ہیں نا تے سیدہ آمنہ رو کے فرما دیا حلیمہ میرے محمد دا خیال رکھی میرے محمد دا خیال رکھی. وہ تو فرشتیاں بول کے آکھیا آمنہ فکر نہ کر ہونا اسائیں حلیمہ دا خیال رکھنا ہے. حلیمہ کی محمد دا خیال رکھنا ہے اے ساڈا محبوب لے کے چلیے ہونا اسائیں حلیمہ دا خیال رکھنا ہے. اما حلیمہ فرما دیا جڑے ویلے کملی والوں نو لے کے میں گلی چ نکلی
فرما دیا نے وہ جڑی اونٹنی دی لت ٹوٹی جنوں میں گلی چ بند کے آئی صاحب فرما دیا جدوں میں سرکار نو گودی چ لے کے گلی دے اندر آئی اس اونٹنی نے سانس چ ہوا وچ نبوت دی خوشبو آ گئی کہ اونٹنی سر چک کے کہنے لگی کدھر اوئی تے نہیں آ گیا کدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گئے نہیں سیرت نگار لکھ دے نہیں اس اونٹنی نے کملی والے بل ویکھیا انہیں کعبے بل منہ کر کے 3 باری سجدہ کیتا کہ کہنے لگی ربا کیڑے منہ نال تیرا شکر ادا کراں مینوں کی پتا سی میں کھوجی دی سواری لئی نبیاں دا دولہ پہ آوندا اس جانور نے ایک باری سارے سبحان اللہ بول کے بکھایا جب ہاتھ نہیں چوکے تو سا یار اجے میرے نبی اونٹنی تے بیٹھے نہیں پر سیرت نگار لکھ دینے کہ انہیں کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا اج بعد لوگ کہتے ہیں نبی دے ماں باپ بتاں نو سجدے کر دے سانو معاذ اللہ مشرک سن نوجوانوں میری ملت دے نوجوانوں جیڑی اونٹنی تے میرا نبی 2 گھڑیاں بہ جاوے وہ جانور نو پتہ ہے کعبے وال منہ کر کے سجدہ کرنا ہے تے جیڑی ماں دے شکم میں 9 مہینے میرا ماہی بس کے آیا وہ ماں نو نہیں تھی پتہ کدھر منہ کر کے سجدہ کرنا ہے وہ ماں کے بتاں نو سجدے کر دی رہی ہوئے گی جیڑی ماں نو پتر دے آن تو پہلے نبی آکے مبارکہ دیتے رہے اس ماں نو اپنے پتر دے نبی ہون تے کوئی شک سی حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر تھے بڑی ایک مٹھڑی جی گل لکھی سناواں جے بولو سبحان اللہ اما حلیمہ فرما دیا جدو میں اونٹنی دے قریب گئی نا تے میں نے خیال آیا حلیمہ سبب نال مکے آئی ہیں تے لوگ تے پیسے خرچ کر کے کعبہ ویکھن آندے نے سبب نال آئی ہیں تے جاندیاں کعبے دا طواف ہی کر جا آپ فرما دیا میں نبی پاک نو گودی چ اٹھا کے نا تے میں کعبے چ آ گئے تے آ کے میں کعبے دا طواف کیتا نبی پاک نو گودی چ اٹھا کے فرما دیا خیال آیا جاندیاں حجر اسود نہ چوم جاواں اے تساں دیکھیا جنہاں نے زیارت کی تھی انہوں نے پتہ ہے حجر اسود دے قریب چونکہ رش بڑا ہوندا ہے اما حلیمہ فرما دیا جدو میں حجر اسود دے قریب گئی نا تے رش بڑا خیال آیا گود وچ بچہ کدھر تھکا نہ لگے تے میں او دیوار نال بیٹھ جاواں جدو رش تھوڑا ہوے گا پھر چوم لواں گی اما حلیمہ فرما دیا جڑے ویلے میں کعبے دی نکر وچ بیٹھ گئی اچانک حجر اسود اپنی جگہ تے ہلدا ہے علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دے کہ اس واسطے ہلے آؤ اس واسطے ہلے آؤ نبی پاک دی خوشبو آئی حجر اسود نو وجد آ گیا اپنی جگہ تے ہل کے کعبے دی نکر دے وچ حجر اسود اکھڑیا چمن والے پیچھے پہ دوڑ دینے وہ پتھر اگے اگے دوڑ دے حجر اسود نے گودی چے آ کے میرے نبی دے لباں دے بوسا لے آؤ کہ جا کے اپنی جگہ تے لگ گیا حجر اسود جی آواز آئی دنیا والے ہو تو آڈا حج مینوں چمکے ہوندا ہے میرا حج محمد چمکے ہوندا ہے آمین پٹواری صاحب اگے آ جاؤ میرے 2 جناب جاوید اقبال پٹواری صاحب منڈی بہاؤدین تو تشریف لے آئے اللہ تعالیٰ آپ دا بھی ہونا قبول فرمائے انہوں میں مٹھی جی گل سناواں یار ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آوے آسی صاحب پتھر بھی کدے دوڑے نے تسی کہہ رہے ہو کہ پتھر حجر اسود دوڑیا تو سنیے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر جڑے بنی اسرائیل یہودی سن نا بے حیا قوم ہے نا اپنا لباس اتار کے تے لوگاں دے سامنے غسل کر دے سن نہان دے سن ندی تے نہر دے
نبی حیا والے ہوندے نے. حضرت موسیٰ علیہ السلام بھی اتھے غسل فرما دے سن مگر کپڑے پہن کے. یہودیاں نے ایک دوجے نے آکھنا نہیں اے موسیٰ اس واسطے کپڑے اتار کے نہیں غسل کردا، یہ تے جسم چکی معاذ اللہ عیب ہے. تے نبی وچ عیب نہیں ہوندا تے جدے وچ عیب ہوئے وہ نبی نہیں ہوندا. اللہ دی قدرت تو برداشت نہ آیا کہ انہاں میرے نبی دے وچ عیب نکالن دی کوشش کی تھی. ایک دن حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا کوئی بندہ نہیں ویکھ رہا. مفسرین فرماتے ہیں آپ نے کپڑے مبارک اتار کے ایک پتھر تے رکھے تے غسل پہ کر دے. غسل کر کے جو ہی باہر نکلے نا تے پتھر دے قریب آئے تے پتھر ٹر پیا. تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے پتھر ٹر پیا. حضرت موسیٰ پیچھے پیچھے تے پتھر اگے حضرت موسیٰ دوڑے تے پتھر بھی دوڑ پیا. حضرت موسیٰ آوازہ مار دینا ٹھہر او ٹھہر. پتھر دوڑ شہر چاہ گیا. حضرت موسیٰ پیچھے تے پتھر کپڑے لے کے اگے جدو ساریاں گلیاں چے چکر لگا لیا ساری دنیا نے موسیٰ علیہ السلام دا جسم اطہر ویکھ لیا تے پتھر رک گیا. حضرت موسیٰ نے کپڑے پہنے تے ویکھیا نا نگاہ اٹھا کے توجہ کی تھی تے بنی اسرائیل والے ہاتھ جوڑ کے کھڑے تے کہندے نے سونیا سی سمجھ دے سا تیرے جسم چ عیب ہے اس واسطے کپڑے تو اتار کے نہیں غسل کردا. پر تیرا تے جسم ویکھ کے پتہ لگ گیا تیرے جسم چ تے عیب تے در کنار سونیا تیرے ورگا تے سونا ہی کوئی نہیں. بھئی او پتھر دوڑیا تے موسیٰ دی عزت لی پتھر دوڑ سکتے نہیں دوڑ سکدا. وہ کیڑی عظمت ہے جڑی کسے اور نبی کل ہے تے میرے نبی کل کوئی نہیں. عظمت ہے یہ جڑی مصطفیٰ دے جھولی چوبے. گرامی قدر حضرات پتھر نے آکے میرے نبی دے لبا دا بوسا لیا. تائیوں بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوکی حج مکے نو جا دے کہ میں مکھ ویکھا تیرا. لوگ حجر اسود نو چمن جاندے. پرید یہ گل سناوا جدو حجر اسود دا بوسا لئی دے تے سٹائل کی ہوندے اے اس طرح جی ہاتھ رکھ کے نا. نبی پاک نے فرمایا حجر اسود دنیا تے اللہ دا دایاں ہاتھ ہے. اے حجر اسود دنیا تے اللہ دا سجا ہاتھ ہے. یعنی تصوراتی طور تے کیونکہ اللہ تے ہاتھ تو پاک ہے نا. یہ ہاتھ کیوں ہیں؟ اچھا کسی دے گھر مہمان بن کے جائیے تے پہلے کی کری دے مصافہ. اللہ دا ہاتھ تے ہے کوئی نہیں. اسی رب دے گھر جانے ہوں دے پرونے بن کے میرے توڑے ذہن چ خیال آ سکتا سی اللہ دے گھر آیا تے ملیا بھی نہیں. اللہ نے حجر اسود اپنا دایاں ہاتھ دنیا تے بھیج دیتا بنا کے ہے نہیں ہاتھ. تے فرمایا جدو میرے بندے آمن تے انہوں نے ایک خیال نہ ہوئے کہ ایسا رب نال مصافہ ہی نہیں کیتا. یہ آداب مہمان نوازی دے خلاف سی نا. نبی پاک نے فرمایا یہ دایاں ہاتھ رب دا دنیا تے اللہ نے بھیجے اپنے بندے واسطے. یہ مسافے دا ہن طریقہ کی ہے اسی جدو اس طرح کر کے دونوں ہاتھ رکھنے نا تے پھر اس طرح لب رکھنے تاکہ اسی حجر اسود نو چوم لئیے. پر میرے نبی بھی اس طرح ہی کر دے سن انج ہاتھ رکھنا اوپر لب رکھنے. مگر میرے تے تواڈے نبی دے وچ فرق ہے اسی لب رکھنے حجر اسود نو چومن واسطے. میرے نبی لب رکھ کے تے فرما دینے لے چوم لے چوم لے. اسی انہوں چومنے ہاں. حضور لب رکھ کے فرما دینے تیرے کل تے ٹریا نہیں جانا. آپ میں چل کے آگیا آجا مصطفیٰ دے لباں دا بوسا لے لے. حجر اسود میرے نبی دے لباں دا بوسا لے دے. حاضرین محتشم اس آواز دے صوفیاء فرما دینے جدو کو حجر اسود نو چومے تے اس نیت نال بھی چومے کہ میں جنتی پتھر پہ چومنا تے انہیں قیامت نے میری گواہی دینی ہے تے اس نیت نال بھی چومے انہوں میرے آقا نے چومے تے انہیں میرے نبی دے لباں نے چومے انہیں میرے نبی دے تائیوں تے حضرت عمر فاروق نے چوم کے فرمایا سی اے نہ سمجھی میں تینوں پہ چومنا میں تینوں کدے نہ چومدا جی تینوں میں نبی نے چوم دیا نہ ویکھدا. ہن اچھا سبحان اللہ بولو مڑ واپس آ جاواں. اما
حلیمہ فرما دیا میں کعبے چو نکلی اپنی اونٹنی دے قریب آئی فرما دیا میں پیچھے نبی نو گودی چ لے کے بیٹھ گئی میرا خامد حارث اگے بیٹھ گیا اونٹنی نو اٹھا دینے اٹھ دی نہیں حضرت حارث اتر کے اونٹنی نو مارن لگے نبی پاک دے دادا جی دور تو ویکھ رہے تے ویکھ کے فرما دینے حارث ماری نا عرض کر دینے حضور اونٹنی اٹھ دی نہیں فرما طریقہ میں دسنا اٹھ جاوے گی تے حارث کہنے لگے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے حضور دے دادا جی فرما دینے پوترا میرا ہے کہ تیرا میرا ہے کہ تیرا ہے آقا جی پوترا تے تو آڈا ہی ہے فرمایا پھر حلیمہ کی انہوں چاہجا سبحان اللہ بولو مڑ واپس آ چلیے حضور دے دادا جی فرما دینے حلیمہ کنو لے کے پیچھے بیٹھنی ہے اے آ جاوے کسی نبی نو اگے ہون دی جرت نہیں ہون دی انہوں لے کے اگے بیجا اونٹنی آپ ہی اٹھ کے کھڑی ہو جائے گی انہوں اما حلیمہ فرما دیا میں گود چلے کے اگے بیٹھی میرے خامد حارث پیچھے بیٹھے اے ہو حضرت حارث نے حضور دے اے رضائی ابو لگ دینے ایک بار آئے مکے یا مدینہ طیبہ نبی پاک شاید ہجرت فرما کے آگے سن آئے نا تے انہاں دی قوم نے پتہ کیا کہ لوگ کہ اے حارث او جنہوں تو پالے نا محمد نو او کہتا میں نبیاں تے بوتاں نو جھوٹا کہندا ہے تے ذرا نو پوچھنا ہے جنیاں گلاں کیوں کردا ہے حضرت حارث رضی اللہ تعالیٰ فرمان لگے منو پتہ ہے میرا محمد یہ قیامت نو نے میرا بازو پھڑ لیا نا تے جنت جاواں تو پہلے تے نہیں چھڑے گا اینا منو دی ذات مانے کہ جو نے میرا قیامت نو بازو پکڑیا جنت چ جاواں تو پہلے نہیں چھڑے گا حضرت حارث اتر کے میرے نبی کریم نے پیار کیتا پیچھے بہ گئے اما حلیمہ فرما دیا میں آگے بیٹھی نا حضور نے گود چ لے کے تے خیال آیا کہ 3 دن گزرے میری سہیلیاں تے ٹر گئیاں تے مینوں پیدل تے کلیاں جانا پینا ہے میں تے بٹ صاحب جدو پہلی بار اما حلیمہ دے گھر گئے نا تے مکہ المکرمہ تو ٹورے تقریباً 2.5-3 گھنٹے دا سفر کر کے اسی جدو اما حلیمہ دے گھر پہنچے نا تے وہ دیکھیا سا او ککھاں دی کلی تے ریتے دا ٹبا سائیں سردار نے بڑا پیارا جا نقشہ پیش کیتا ہے کہندہ او ککھاں دی کلی تے ریتے دا ٹبا تے ارد گرد سولاں دی دیوار چھائی کنڈیاں دے نال دیوار بنائی اما حلیمہ نے گھر دی کنڈیاں والیاں سوٹیاں دے نال گرامی قدر حضرات اما حلیمہ فرما یا 2.5 گھنٹے تے ہون 3 گھنٹے گڈی تے لگ جاندے تے اونٹنی ہوئے لت بھی ٹوٹی ہوئے تے سواریاں بھی 3 ہون تے نال گدی ہوئے سامان لدیا ہوئے تے اما حلیمہ فرما دیا سفر وال ویکھاں تے خیال آیا کہ سہیلیاں 3 دن گزرے ٹر گئیاں تے کلیاں جانا پینا ہے آپ فرما دیا جدو میں اے وچار کیتا نا اے سوچ آئی تے آپ فرما دیا اچانک میں ویکھیا کہ عبداللہ دے گورے گورے ہاتھ نکالے تے میرے نبی نے نا ڈاچی دیاں مہاراں آپ فرما دیا میں نے خیال آیا وے سونیا میں غریبنی نے رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تیرے نبوت دے گورے گورے تے نازک جے ہاتھ کدھر تکلیف ہی نہ ہوئے فرما دیا میں اس طرح کر کے نا نبی پاک دا ہاتھ پکڑ کے نا تے چھڑا کے تے گودی چ رکھیا تے حضور میرے وال ویکھیا اما حلیمہ فرما دیا میں تو نبوت دا جلال ہی برداشت نہ ہویا میں ہاتھ چھوڑے تے سونے پھر مہاراں پھڑ لیا اما حلیمہ فرما دیا اسے سوچ دے تحت میں دوسری باری ہاتھ چھڑائے سونے پھر ویکھیا میں پھر چھوڑیا سونے پھر جماغا پھڑیاں میں جدو چھڑاما لگی جب تیسری باری جدو سونے ویکھیا نا اما حلیمہ فرما دیا میں سمجھ گئی سونا پہ آیا خدا اما کہ باغا تو پھڑیاں پیچھے رہ جائیں گی باغا میں نو پھڑا دے کہ ساریاں تو پہلے نہ پوچھاواں تے محمد کون کہے گا میں جبانو میرے نبی نے میں نو تو آنو دسیا میں ٹوٹی لات والی ڈاچی دیاں باغا پھڑ لواں پیچھے نہیں رہن دیں دو آجا میرے غلام اپنی حیاتی دے ٹوٹے پھٹے عمل لکے آجاؤ اپنی حیاتی دی واگ محمد نو پھڑا دے ساری امتہ تو پہلے جنت نہ لے کے جاؤں کہ میری غلامی دا کی فائدہ ہوئے گا کیوں جب انو حلیمہ فرما دیا باقا سونے پھڑیاں کہ فرما دیا اٹھا جی انج دوڑی
اگے ٹورنیاں ٹردی نہیں ہن روکدیاں رکدی نہیں او دایاں جڑیاں 3 دن گزرے منگیوں ٹریاں اما حلیمہ دی ڈاچی جڑے ویلے چھاں کر کے کولوں گزر گئی تے ایک دوسری نو کہنے لگی حلیمہ گئی ہے او کہنے لگی حلیمہ کتھے او تے جب کے پھر دی ہوے گی ایک کہنے لگی نہیں سہیلیو پچھو تے حلیمہ ہی لگ دی ہے ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ گل سن جاؤ اج حلیمہ کدیاں سن دی ہے اج حلیمہ دے نازی وکھرے نے ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ اگے تو بولا دی سے اسی نہیں سا بول دیا اج اسی بولانیاں تو نہیں بول دی نہیں لگدا میں کیوں سواری بدل آئی ہے اما مڑ کے فرما دیا نہیں سہیلیو سواری تے آئی پرانی ہے میں کیوں سوار بدل کے لے آئی سواری دے سواری بدل گئے سوار کی بدلے مقدر ہی بدل گئے اگے انہوں کھاون نو چارہ نہیں ملدا ہن قدم رکھ کے چک دیئے تے نیچو سبزہ ہو گو پہندا ہے نہیں سمجھے لوگاں دے جانورانو کھاون نو نہیں ملدا محمد عربی دی سواری دے پیران تھلے چارہ پیر رولدا ہے اما حلیمہ دی سواری جا رہی اے او سواری ہے جدے بارے حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار آپ ارشاد فرماتے ہیں عالم تصورات جا کے فرماتے ہیں جدو سواری ٹری ہوئے گی ہن اتے کملی والے بیٹھے تے بڑے نازہ نہ ٹھمک ٹھمک کے چل دی ہوئے گی تے نالے کہن دی ہوئے گی محمد محمد پکیں دے گزر گئی محمد محمد پکیں دے گزر گئی لباں دے بنے رے سجیں دے گزر گئی حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیں دے گزر گئی کھرے ڈاچیاں دے چمیں دے گزر گئی وہ جڑی ڈاچی کدے ٹوری نہیں آج دوڑ رہی ہوا نہ گلا اما فرما دیاں روک دیاں رک دی نہیں نوجوانوں نال ارد گرد تو آوازاں پئیاں ہوندیاں نے کہ رحمتاں برتان والا آ گیا کہ رحمتاں برتان والا ان میں نے تجھا پڑھنا ہے رحمتاں ہاتھ کھڑے کر کے لہرا کے نبی دا میلاد پڑھو کہ رحمتاں برتان والا جیڑا سمجھدا میرے کو لائیو پڑھے رحمتاں برتان والا آ گیا کہ رحمتاں برتان والا رحمتاں برتان والا آ گیا سب سینے لان والا اچھا بولو سب سینے لان والا نوجوانوں جڑ ویلے اما حلیمہ دی ڈاچی اپنی کھلی دے باہر پہنچی فرما دیا جے شام نہ پئی کہ میں پہنچ گئی اجے شام ہی نہ پئی دے گھر پہنچ گئی کلی تے جدو نگاہ پئی نہ تے ماں حلیمہ ڈاچی روکی نا تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے رو کے کہن دیئے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ ہن اما حلیمہ ایک باری کلی والتے ایک باری سونے والے ایک باری کلی والتے ایک باری سونے والے بیکھے تے اما حلیمہ رو کے نا تے کہن دی وے سونے وے خدا دے عرشاں دے اپر ہونے تے میں کتھے لے کے جاواں
میں تے ماڑی دی ککھاں دی کلی آ اتھرو حضور دے چہرے تے ڈگے تے میرے نبی آنکھ کھول کے اما حلیمہ ول ویکھیا تے نگاہاں چ پوچھا روندے کیوں؟ آکھیا وے سونیا ماڑی جو ہوئی تے آکھیا میں آئے ماڑے والے سب نو سینے لاؤن والا آکھے میں تے آیا ہی ماڑے والیاں اما حلیمہ کہن لگی وے سونیا تو بڑا ہی سونا ہے میری ککھاں دی کلی آ تینوں کتھے بٹھاواں گی میرے آقا نے فرمایا اماں میں کو دنیا دا سونا دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگدا ہے میں رب دا سونا محبوبا جتے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا جتے بہ جاواں جگہ ہی سونی میں جتھے بہ جمع جگہ سونی بنا دینا تو ایک واری کلی چل لے کے جا یہ خدا دی رحمت دے فرشتے روز تیری کلی دا طواف کرنا آمن تے میرے آمن دا کی فائدہ بس اما حلیمہ کلی چل لے گئی حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے المولد العروس سے لکھیا امام ابن حشام نے اپنی سیرت اندر لکھیا حضرت امام ابن خلدون نے لکھیا ابن کثیر نے لکھیا دیگر میں ساریاں اگر سیرت دیاں کتاباں در نچوڑ عرض کراں اعلیٰ حضرت والد مولانا نقی علی رحمت اللہ علیہ فرما دینے کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پین سی انہاں دا نام سی حضرت خولہ ایک دن حضرت خولہ اما حلیمہ کو لا کے کہنے لگیاں نہیں بین حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں آپ فرما دیئے کیوں تے کہنے لگی تیرے کو تیرے نے پیسے نے سنوں دے کہ دیوے جا تیل پا کے بال لویں آج جس دن تب مکھیوں آئی ہیں میں ویخنی ہیں ساری رات دیوہ بالی رکھنی ہیں اما علیمہ حضور دے چہرے تو کپڑا چک کے فرما دیا خولہ رب کعبہ دی قسم ہے جدو دا سونا آیا میں تے دیوہ ہی بالنا چھڑ دیتا ہے اتنا سراج منیر آدھے چہرے دا نور ہے چہرے دا نور ہے آپ فرما دیا فرما بیکھیا نور ازلی کیا غائب اندھیرا ہو گیا تے کملی والا آ گیا ہر تھا سویرا مل کے سارے پڑھئے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا اما حلیمہ کل 7 بکریاں سات بکریاں نے تجھے ایک نہیں دے دی کملی والا آیا 700 بکریاں ہو گئیاں اگے ایک دودھ نہیں دین دی ہن ایک اینا دین دی کہ برتن مک جاندے اما حلیمہ فرما دیاں بکری جو دودھ ہی ختم نہیں ہوندا امام ابن حشام نے لکھا ہے آنڈ گمانڈ دیاں عورتیں اپنے بچے نو مار مار کے کہہ دیاں وے بکریاں اوتھے چارے کرو جتھے حلیمہ دیاں چار دیاں نے تے بچے رو رو کے ماما نو کہندے جی اوتھے ہی چارنے ہاں پر فرق ہے نہ اماں تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چار دا ہے آج بھی نہ کنواں بالکل اما حلیمہ دے گھر دے بالکل قریب موجود ہے میں الحمدللہ زیارت کی تھی جو تو نبی پاک بکریاں نو نا پانی پلان دے سن وہ جڑیاں دائیاں اما حلیمہ نا بچے مکے تو لے کے آئیاں نا ایک دن کٹھیاں ہو کے آ گئیاں تے آ کے کہنے لگیاں پینڈ چ ایک کوئی پانی دا کنواں ہے تے آ جڑے بچے لے کے آئیاں پیشاب کر دیندے نے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے تے اسی کٹھیاں ہو کے ساریاں بستر دھون جانیاں تے حلیمہ تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیاں مینوں کدے لوڑ ہی نہیں پئی مینوں کدے لوڑی نہیں پی یہ کہنے لگی نہیں تیرا بھی مکی ساڑھے بھی مکی تیرا بھی عربی ساڑھے بھی عربین اما حلیمہ فرما دیا نہیں تو آٹے بھی مکی میرا بھی مکی تو آٹے بھی عربی میرا بھی عربی پر تو آٹے میرے ورگی نہیں میرا تو آٹے ورگا نہیں کہنے لگی حلیمہ فرق کی ہے اما حلیمہ فرما دیا نہیں تو آٹے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نوی پاک کر دیں محمد پلیتا نو پاک کر دیں دے ایڈی سونی سیرت میرے نبی دی اے پلیتا نو ہی نہیں سمجھے
آمین اے بھائیو زکی حمدیاں شانہ لے کے مزکی بن کے آیا نا ایتے سینے چا دل پاک کر دیتا ہے اے پلیتہ نویں پاک کرنا آیا ہے اما حلیمہ فرما دیا 3 مہینے دی عمر حافظ عمران صاحب کہہ رہے سن اما حلیمہ دی لوری ضرور آخر تے سنایا جائے وقت ختم ہو گیا ورنہ میں بڑی مفصل گفتگو جے کرنی ہے دیتے 3 مہینے دی عمر سی جدو نبی پاک چیزانوں تے دیوارانوں پکڑ کے ٹر دے سن میں تو انہیں یاد کرا دے میں اتھے سبحان اللہ کہنا سی صدقے جامع ٹھنڈی جی سبحان اللہ تو باہر جڑے ساتھی بیٹھے میں نہیں پتا انہوں نے آواز میری جان دی کہ نہیں پر تسی تے روند پہ مار دے اما حلیمہ فرما دیا 3 مہینے دی عمر جدو دیواراں تے چیزاں پکڑ کے ٹور دے 6 مہینے دی عمر جدو دوڑ دے نے تے 9 مہینے دی عمر تے نبی پاک تیر اندازی کر دے سن اونا تر عالم تصورات جا کے پوچھئے ایڈیاں بھی کادیاں کالیاں نے جی 3 مہینے دی عمر چی ٹورن لگ پہ آکھیا پچھلے نبیاں دیاں عمرہ بڑیاں لبیاں 1000 سال عمرہ سن سانو تے اللہ نے زندگی بھی 63 سال ظاہری دیتی 40 سال انہوں نے نبوت نہیں کرنا پچھے رہ گئے 23 سال انہاں 23 سالہ دیاں راتاں رب نہ گلاں کر دیاں گزارنیاں نے تے دیناں نو ابو بکر نو صدیق اکبر بنانا ہے عمر نو فاروق اعظم کرنا ہے عثمان نو غنی کرنا ہے علی نو حیدر کرار کرنا ہے بے ذر نو ابو ذر بھی بنانا ہے تے ویلا تے تھوڑا جائے تے اساں کوئی پنگوڑے چی تے نہیں نہ بیٹھے رہنا مجھے رب نے بھی آکھیا ہوئے گا سونے ذرا جلدی جوان ہو میں تیری جوانی دیاں قسمہ چکنی آنے میں تیری جوانی دیاں قسمہ چکنی آنے حاضرین محتشم اما حلیمہ فرما دی ایک دن میں کام پہ کرا تے میں ویکھیا 3 مہینے دی عمر تے حضور نا ایک دیوار نال ہاتھ ایک زمین تے اٹھ کے کھڑے ہو رہے فرما دیا میں ڈر گئی کدھر سونا ڈگ نہ جاوے میں دوڑی تے حضور ٹور پہ اچھا گھر جا کے آجا اپنی امی نو پوچھا جی امی جدو میں پہلے دن ٹورے آساں تے توہاڑے دل تک کی بیتی پھر ماں دسے گی پترہ جدو پہلے دن بچے ٹور دینے نا پہلے دن بول دینے تے ماما پترہ دے صدقے دیں دیا نے ماما تاریخ لکھ کے رکھ لیں دیا نے ماما اپنی ماں نو فون کر کے دس دیا جو میرا پتر ٹورے آئے تے یار ساڑھا بچہ ٹورے تے ماں نو چاہ چڑھ دینے ویڑا ہوئے حلیمہ دا ٹور دا ہوئے کملی والا پتہ نہیں کیویں دے چاہ چڑھے ہونگے وہ تے ایڈی مٹھی جی چال چالتا وہ تے رب دے بیڑے ٹورے تے رب نو ایڈا سونا لگ دے اللہ فرما دا لا اقسم بہذا البلد وانت حلم بہذا البلد اللہ فرما دا میں نو قسم انہا گلیاں دی جڑیاں تیریاں تلیاں پیاں چوم دیا نے وہ تے رب دے بیڑے ٹورے تو سونا لگے تے جدو حلیمہ دے بیڑے ٹوریا اس ویلے اما حلیمہ نے نبی پاک نو ٹھاکے ایک عربی دی لوری سنائی سیرت دی کتاباں جو عربی دی لوری لکھی مگر حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تارجدار کرتو شریف نارو وال تو ٹوری ہے نا جدوں لاہور وال تے رستے چ کرتو شریف چورا شریف تے بہت بڑے خلیفہ حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف آپ نے دا پنجابی چ لوری دا ترجمہ کیتا سناواں بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ آپ فرما دینے حلیمہ گودی چوکے فرما دیا وے باقیاں چالان وے باقیاں چالان والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وے باقیاں چالان والیا ذرا ہولی قدم اٹھایا کریں کھیڑ میری گود اندر پھر دوبارہ نہ کھیڑن جایا کریں نالے متھا جم دیا نے فرما دیا نے وے تو چڑھے جبانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی وے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی منا کے دیکھ لواں کہ تو
کدے کدے رس جایا کریں کہ میں بھی منا کے دیکھ لواں کہ تم کدے کدے رس جایا کریں متھا چم کے فرما دیاں نے صدقے من تیرے بے صدقے من تیرے لے آئے کھدے چن سورج تینو بیخ دے تینو جیڑی بھی شے دی لوڑ ہووے سانو سجنا تو فرمایا کریں تے میں بھی منا کے دیکھ لواں تم کدے کدے رس جایا کریں کوئی ہے زندہ باد کوئی ہے جڑا کبھی کہ میرا نبی رس جائے نہیں نا ایک کوئی حلیمہ جڑی کہندی سی تو رس پھر ویخ میں تینوں کہ میں چوم چوم کے منونی ہاں اما حلیمہ دی جڑی بیٹی سی نا حضرت شیمہ اصل نام خزافہ سی تے شیمہ کہندے سن حضور دی باجی انشاءاللہ میں تذکرہ کرنگا اگلے جو میں حضرت شیمہ دا مفصل جدو نبی پاک لیٹ جاندے نا تے ای اچھا بول دیا نے تے اما حلیمہ ڈانٹ کے فرما دیا نہیں ہولا بول ویر ستا ہے تے فرما دیا او دے لی تے اچھا بولنی ہے جلدی اٹھے میرا دل نہیں لگدا میں دے نال کھیڑنا ہے اما حلیمہ دا سارا گھاری یقین کریا جے اما حلیمہ دے بچے بچیاں اپنوں تے اپنی اولاد دی پرواہ نہ رہی جس دن حضور آئے اما حلیمہ دے خامد حضرت حارث حضرت شیمہ چھوٹی بیٹی حضرت انہاں دا میں نام یاد نہیں رہا حضرت عبداللہ آپ دے بیٹے اے ساری فیملی نبی پاک دے سارا دن جویں جویں پیار کر دی سی جویں کھیڑنا جویں لاڈ لڈانے میرے نبی دے اپنے پتران نو لقمہ بعد وچ کھلاندیاں نے میرے سونے نو پہلے کھلاندیاں نے ہر ویلے گودی چ بٹھا کے رکھنا حضور نو حالانکہ اپنا پتر عبداللہ بھی نبی پاک دا عمر سی تقریباً ایک جتنی عمر سی اپنے بچے نو کدے چکے ہی نہیں ہر ویلے گودی چ حضور نو ہر ویلے گودی چ حضور نو شام نو بکریاں چر کے آنیاں نا تے اما حلیمہ فرما دیاں میں ایک دن گودی چ لے کے بیٹھی جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے واڑے چ سجدہ کرے واڑے چ سجدہ کرے تے واڑے چ آخری بکری آئی نا انہیں سجدہ کر کے تے حضور دے قدمہ دا بوسہ لین لگی تے اما حلیمہ فرما دیا میں ڈر گئی کدھر جانور میرے سونے نقصان ہی نہ دے بے تے اما حلیمہ انج کر کے نا بکری نو دھکا ماریا تے اما کہہ دیا جا نہیں تے بکری اٹھ کے تے بول پئی تے کہہ دیا دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے اما حلیمہ فرما دیا ایک دن پگوڑا میں دیوار دے نال لگایا تے اچانک دیوار پہ ڈگے رنگ اڑ گئے اما حلیمہ دوڑ کے پنگوڑا جلدی نہ کھچ کے تے دور کیتا نا تے دیوار جو آواز آئی میں کوئی ڈگن لگی سا صدقے توڑی سبحان اللہ تو ہی میں کوئی ڈگن لگی سا میں تے سونے دیوتے چھاں کرن لگی سا گرامی قدر حضرات اوتھے کی اس کلی جو ہویا انشاءاللہ پھر اما حلیمہ کی میں واپس کر کے گئی یہ سارا کچھ بچپن رسول تو اگلے جمعے مزید عرض کرانگے اللہ تعالیٰ میری توڑی